days later. او چنگا ہو گیا چوہدری صاحب، مینوں تسی ایتھے ہی مل گئے ہو۔ او جیہڑے پیسے لے کے دتے جے 8 دناں دے کالے تے، اج 10 دن بعد میں آیا واں، تے او مینوں 5000 روپیہ میرا لے کے دیو۔ اچھا، چل آ یار، تیرا میں 5000 روپیہ دیوانا۔ چلو۔ توں ایتھے کھلو تے میں پیسیاں تیرے نے انتظام کرنا۔ السلام علیکم ملکو بھائی۔ ہاں جی چوہدری صاحب، بسم اللہ۔ ملکو بھائی، ایہہ جیہڑا بندہ ہے نا میرے نال آیا ہے، ایہہ بہت مجبور ہے، شودے دے گھر راشن وی کوئی نہیں۔ تے 10,000 روپیہ اس ادھارا منگیا ہے، 5000 میرے کول ہے سی تے 5000 میں اوہنوں دے چھڑیا ہے۔ تسی بس 10 دناں واسطے نا اینوں 5000 روپیہ ادھارا دینا ہے تے میری گارنٹی تے، وادھا گھاٹا کرے تے میں وچ گارنٹر ہاں۔ بسم اللہ چوہدری صاحب، تسی آ گئے ہو، پیسیاں دی کیہڑی، ہور چاہیدے نیں، ہور لے لو۔ ہک، دو، ترے، چار تے پنج۔ تے کنیاں دناں بعد چوہدری صاحب؟ بھائی جان، ایہہ تہانوں 10 دناں بعد مل جان گے، میری گارنٹی ہے۔ تسی اپنے ہتھاں نال بھائی نوں دیو۔ لو جی، ہک، دو، ترے، چار تے پنج۔ لو جی، چوہدری صاحب دا حکم ہے، 5000 پورا کرو۔ اوکے۔ ہاں جی بھائی جان، تہاڈا کم ہن ہو گیا ہے؟ ہاں جی، ہو گیا۔ اوکے چوہدری صاحب، مہربانی، شکریہ۔ جی ٹھیک ہے۔ ابھی مزہ آئے گا نا۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ 15 دن ہو گئے نیں، 5000 روپیہ بسم اللہ کر کے پورا کر دیو۔ او کیہڑے؟